الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام. والو اللہ دے قرآن دی تلاوت کھڑے کرنے ہونن ہما سکھن اللہ دے قرآن دی تلاوت ڈھیر کرو، اللہ دے قرآن دی تلاوت ڈھیر کرو. ماشاءاللہ ماشاءاللہ ہمت کیتی آپ. اللہ دے قرآن دی تلاوت کرو. اللہ دا قرآن اللہ دی بہترین نورانی کتاب ہے، شان والی کتاب ہے، افضل کتاب ہے، اعلیٰ کتاب ہے. یہ قرآن کو دے ونجو، پڑھ دے ونجو، سمجھ دے ونجو. اتھاں بھی ساتھی ہے، مردے وقت بھی ساتھی ہے، قبر دے وچ بھی ساتھی ہے، قبر کو اٹھن دے بعد میدان محشر دے وچ بھی ساتھی ہے. اے قرآن پل صراط دا ساتھی ہے. اے قرآن تو آپ کو جنت گھن ونجن تک نال نالے ہر وقت ساتھی ہے. ہی واسطے آدھو کہ روزانہ اٹھن سے تی بھی قرآن پڑھو، ذکر اذکار دے دوران بھی قرآن پڑھو، کم کار دے دوران بھی دل دے اندر قرآن دی محبت ہوئے. سن دے ویلے بستر تے ونجو تا زبان دے تے جاری ہوئے. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. ذرا اچھی بولو جا سبحان اللہ. تا جتنا صحیح مہینے دے اندر عبادات کو ودے سوں، قرآن دی تلاوت کو ودے سوں، اساڑی زندگی دے اندر رونق ام سے ویندی. اساڑا اعمال نامہ نیکے دے نال بھری سے ویندا، اعمال نامہ نیکے دے نال بھری سے ویندا. ہی واسطے حدیث شریف دے اندر ہم دے کہ اللہ نے فرمایا الصوم لی وانا اجزا بہی. روزہ میرے واسطے ہے، اندی جزا بھی میں رب خود لینا، اندی جزا بھی میں رب خود لینا. حضرت یوسف علیہ السلام دے زمانے دے اندر قحط پیا، اس قسم دا قحط کہ ہر طرف کنو بکھ ہی بکھ ہے. کئی طرف کنو کوئی گندم نظر نہیں امتی، ہر طرف کنو علاقے دے لوگ پریشان. ایک کون حضرت یوسف علیہ السلام جنہ کو اپنے سکے بھیراوے نے کھو دے اندر سٹیا. اللہ نے ہوں کنو نکال کے والجیل دی زندگی بھی آئی. ہوں کنو نکالتے یوسف علیہ السلام کو اللہ نے عزت عطا فرمائی، وزارت خزانہ عطا کی تھی. والوں کنو بعد اللہ نے حضرت یوسف علیہ نبینا علیہ السلام کو بادشاہت عطا فرمائی، تخت عطا فرمایا. او قحط دے زمانے دے اندر حضرت یوسف علیہ السلام نے بہت بڑا غلہ جمع فرمایا اور اعلان فرما دیتا جرا بھی ضرورت مند آوے، جرا بھی بکھا آوے، جرا بھی منگن والا آوے، اور کوہے کو اٹھ لڑتے بھر دیو، دانے دا بھر دیو، ضرورت دے مطابق کو دے دے ونجو. ہر بندہ امدا گیا، گھندا گیا. روزانہ دی بنیاد دے ہوتے وظیفہ مقرر تھا. لوگ امدے ہن اٹھ بھروات گھنوے دے ہن. آپ دے وزراء، آپ دے اتھا قانون کو آپ دے تقسیم کرن والے لوگ اور تقسیم انداز دے نال کرنے دیکھن، منصفانہ طریقے دے نال کرنے دیکھن. لیکن ایک بندہ ہی دوران دے وچ ایسا ہے او آدھے یار میں کو اٹھ غلے دا بھر دیو، اٹھ غلے دا بھرتے دے نل جملے بھری جویں دے. او آدھے یار تو ون او کھے دے نہیں نہیں یہ تھوڑا ہے، میں کو بیاوی چاہی دے. اونچی بولو سبحان اللہ. کیا کہنے یار اے تھوڑا ہے، میں کو بیاوی چاہی دے. او آدھنی یار اساں تے کو نہیں دے سکدے، بادشاہ دی اجازت نہیں. او میں کہا تو بادشاہ دے دربار چلا ون. او سامنے ہوں دا دربار ہی ہوں دے اندر تخت دے ہوتے بادشاہ بیٹھے، حسن و جمال والا بیٹھے، با کمال بیٹھے، بہترین بیٹھے، بے مثل تے بے مثال بیٹھے، سخییں دا سخی بیٹھے، بہت ہی بہترین انسان بیٹھے. ظالمیں دے ظلم دے خلاف آواز
نواز چاون والا بیٹھے، غریب پرور بیٹھے، شفقت کرن والا بیٹھے، رحم دل بیٹھے، بہترین بادشاہ ہوکنے ونتے تو اپنی داستان سنا، اگر وہ اجازت دے سے تاستے کو بیا اٹھ بھر دے سوں، وگرنہ اجازت نہیں ہوں ویلے او بندہ نوجوان حضرت یوسف دی خدمت دے اندر چلا ویندے، حضرت یوسف علیہ السلام دے سامنے اندے یوسف علیہ السلام کو عرض کریں دے صحیح میں آیا غلے دے واسطے، آپ نے فرمایا تے کو کیا غلہ نہیں ملیا، وہ کہندے ملیا تا ہے پر تھوڑے، اونچی بولو سبحان اللہ، ملیا تا ہے پر تھوڑے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا کتنا ملے، وہ دے صحیح ایک اٹھ ملے، فرمایا بیاگ ہوئی کیا دے بیا بھی ہوئے۔ حضرت یوسف نے حکم فرمایا ایک غلے دا اٹھ ڈوجا بھی بھر دیو، ڈوجا بھر دیتا گیا، ول حضرت یوسف نے فرمایا چاہون تا ڈھیری، وہ دے نا اے بھی تھوڑے میں کو بیا چاہی دے۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نے اپنے بہترین مکھڑے دے نال بہترین انداز دے نال یوسف نبی نے فرمایا